لکھن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے پیغمبر مقتدی بن گئے امامت ہو جئی ہووے نبی دا پروانہ عمر آندا ہے سونے سیدھی طرح کہہ دو اج کسے نو کچھ نہیں کہنا عرشاں پان والا وکھرا ہے اولاداں دین والا خدا انہاں دا وکھرا ہے کاروبار دین والا وکھرا ہے تیاں تے پتر دین والا وکھرا ہے بیویاں دین والا وکھرا ہے گھر بار عطا کرن والا وکھرا ہے اے بابا جڑا اے تھی دیندا ہے اے بابا پتر دیندا ہے اے بابا جناب گھر چ سکون دیندا ہے اے بابا جنات دا علاج کردا ہے جننے دربار جنیاں زباناں اونوں ہی عقیدے سونیا جدوں تو آنا ہے انہاں دے بڑیاں دیاں تعریفاں کرنا ہے لات منات تے عزا تے ہبل دیاں تعریفاں کرنا ہے سونیا ادوں بڑے ہی خوش ہوندے نے کچھا مارتے نے جدوں تو آنا ہے کوئی اللہ ہے مشکل کشائیاں او حل کردا ہے حاجت روائیاں او حل کردا ہے اولاداں او دیندا ہے سونیا سر جاندے نے بڑھ جاندے نے سیگ ہو جاندے نے سونیا انہاں دی پرواہ نہ کری لا الہ الا اللہ دی تلوار چلاندا رہی میں محبوبہ تیرے چرچے تے غلبے کائنات چ کر داں گا تے میرا علی آندا ہے جتھے نبی نے پشین گوئی کیتی سی اسی اس بی بی نو نہ ایک قدم اگے پایا نہ ایک قدم پیچھے پایا میں نہیں لاہوری آندا پوری کائنات غلط ہو سکتی ہے محمد دی زبان نہیں غلط ہو سکتی اپنی دنیا یوٹیوب چینل سارے نہیں بولے صلی اللہ علیہ وسلم او دا انٹرویو لیا گیا امریکہ دے اندر کہ بھائی تو یہ کام کیوں کیتا ہے تو تے مسلمان نہیں تو تے عیسائی ہے بعض لوگ کہتے ہیں یہودی سی انہوں نے اسلام لے کے آیا کہ نہیں یہ نہیں پتا یہ جی کوئی خبر نہیں ہے لوگ کہنے لگے تو اپنے نبی اپنے خدا نو تو تیجے نمبر تے رکھیا ہے مسلمانہ دے پیغمبر نو پہلے نمبر تے کیوں رکھے ہیں وہ کہنے لگا کہ میں کائنات چ اینا 100 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کوئی بندہ ادھر تاں تے ادھر ٹھائیں اگر اخلاق چنگا تے جنگی جو جدوجہد کوئی نہیں اگر جنگی جدوجہد ہے تے اخلاق چنگا کوئی نہیں دنیا چ کنیاں ایسیاں جنگاں ہوئیاں بڑی بڑی جنگاں منگولاں نے تھوڑی دنیا فتح کی تھی منگولاں تو بعد مغلیہ حکومت آگئی تھوڑی دنیا فتح کی تھی اس تو پیچھے عثمانیہ سلطنت تھوڑی دنیا فتح کی تھی یہ تو اسلامی سلطنت کی گل کر رہے ہیں اگر کافروں کی گل کریے تو ہٹلر نے تھوڑی دنیا فتح کی تھی لیکن ہٹلر دی فتح دے اندر وحشیت ہے وحش پن نے میرے محمد دی فتح دے اندر ایک نوی تہذیب ایک دین دا بول بالا ہے یہ کہنے لگا کہ ہر بندے دی میں سیرت پڑھی ہے کوئی ایک درجے تے تاں تے دوجے درجے تے ٹھاں ایک پاسا اچا تے دوجا پاسا نیواں میں کلا محمد دی ذات دا مطالعہ کر کے ویکھے ہے کہ جنہیں اللہ پاک دی روح کائنات تے ہر چیز نو برابر رکھے ہے اور آئیے کسے دے اخلاق دا پتہ ہو دے گھر والیاں تو لگتا ہے ایک گھر دیاں نو پوچھو کیا چودھری صاحب کڈے کو گھر چنگے نے بابا جی حاجی صاحب کڈے کو گھر چنگے نے باہر دنیا دے اندر اپنے آپ نو معزز کہلان والے گھر والیاں نو جا کے پوچھو کڈے کو چنگے نے اسے واسطے آقا نے فرمایا سی خیرکم خیرکم لی اہلی تو آڈے وچوں بہتر ہوگے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے تے میں تو آڈے وچوں سب تو زیادہ اپنے گھر والیاں واسطے بہتر ہے نبی پاک نے بھی فرمایا ہن اخلاق کنوں کیا جاندہ ہے عموماً لوگ لفظ بولتے ہیں اخلاق زیر دے نال اخلاق دا معنی ہے بسیدہ کپڑے دیاں ٹاکیاں زبر نہ پڑھو اخلاق اخلاق کیا جاندہ ہے کسے دے رحم تے سین نو کسے دے بول تے چال نو کسے دے اٹھن تے بہن نو تے میرے پیغمبر نے جدو نبوت دی امارت کھڑی کی تھی ہے نا
تو یہ بنیاد چ اخلاق دا سریا پایا ہے. وہ گل دی سمجھ آ رہی کہ کئی نہ بنیاد کی رکھ دے ہو جیڑی چیز پکی ہوئے مضبوط ہوئے. تو میرے نبی نے بنیاد چ اخلاق رکھیا ہے. صفا دی پہاڑی تے چڑھ کے آقا کیا ہے حل وجدتمونی صادقا او کاذبا. اب مکے والے ہو تسا مینوں سچا پایا یا جھوٹا پایا ہے؟ ہن جواب میں نہیں دیتا. مشرکین مکہ کہنے لگے ما جربناک الا صدقا محمد صلی اللہ علیہ وسلم اسا تیرے اندر سچائی تو علاوہ کچھ ویکھیا ہی نہیں. فرمایا اگر میں کہاں کیا پہاڑی جیدے تے میں کھڑا ہے تے پچھلے پاسوں ایک لشکر ہونے والا ہے تو آڈے تے حملہ کرے گا کیا مان لو گے؟ جی مان لو گے. بغیر ویکھن تو مان لو گے. اگو جواب آیا محمد ساڈیاں اکھاں دھوکا کھا سکتی ہیں تیری زبان جھوٹ نہیں بول سکتی. اینا یقین ہے. اگر میں گل اور کراں بھی منو گے؟ جی مناں گے. ایک گل لگی ہے ہن تے رولا لگا پین. آقا فرماندے نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم. اے مکے والےو کہہ دیو نہیں کوئی الہ مگر اللہ، نہیں کوئی مشکل کشا مگر اللہ، نہیں کوئی حاجت روا مگر اللہ، نہیں کوئی بگڑیاں بنان والا مگر اللہ، تے نہیں کوئی مشکل کشائیاں کرن والا مگر اللہ. تے مشرکین مکہ انہاں نے 360 بت بنائے سن، اپنے الہ بنا کے کھڑے کیتے سن. بارشاں پان والا وکھرا ہے، اولاداں دین والا خدا انہاں دا وکھرا ہے، کاروبار دین والا وکھرا ہے، تیاں تے پتر دین والا وکھرا ہے، بیویاں دین والا وکھرا ہے، گھر بار عطا کرن والا وکھرا ہے. اونے تے عبادت گاواں نہیں جنہیں انہاں نے اپنے عبادتاں واسطے الہ بنائے سن. تے ساڈے پاکستان چ نہیں اج ہوندا پیا اے بابا جڑا ہے اے دھی دیندا ہے، اے بابا پتر دیندا ہے، اے بابا جناب گھر چ سکون دیندا ہے، اے بابا جنات دا علاج کردا ہے. جننے دربار جنیاں زباناں اونے ہی عقیدے. یہی کام مشرکین مکہ کردے سن. تے جدوں انہاں دے کنا چ آواز پیندی ہے کہ 360 کچھ نہیں جے کردے کرن والا اکو ہی ہے، کرن والا اکو ہی ہے. تے قرآن کی پیا نقشہ کھچدا ہے. میرے نبی نو آندے نے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون انا لتارکو آلہتنا لشاعر مجنون. جدو انہاں دے کنا چواز پئی لاہوریا انہاں کہنا شروع کر دیتا اے جی ساڈے سارے کچھ نہیں کردے، محمد دا کلا ہی کچھ کردا، سارا کچھ کردا ہے، اللہ اللہ اللہ. تے میرے نبی نو آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تو تے پاگل ہو گیا ہے، تو تے مجنون ہو گیا ہے، تیری تے عقل ہی جواب دے گئی. استغفر اللہ معاذ اللہ. ایک جواب یہ آیا ہے تے دوجا جواب کی آیا وقال الکافرون ھذا ساحر کذاب. آندے نے محمد تو تے جادوگر ہے. استغفر اللہ. کی آکھیا ہے تو تے جادوگر ہے. ایمان نہ دسو نبی دی کوئی جائیداد دا رولا سی؟ نہیں نہیں نہیں. نبی دے کوئی لین دین دا رولا سی؟ نہیں نہیں. نبی دے کوئی رشتے دے لین دین دا رولا سی؟ نہیں نہیں میرے آ دوستا. بلکہ میرے پیغمبر نو آندے سن محمد تینو آلہ نسب دا رشتہ بھی دے دینے ہاں، تینو مالو تے متا جنہ تو آنا دے دینے ہاں. بس لا الہ الا اللہ دیاں پکاراں پانیاں چھڑ دے، لا الہ الا اللہ کہنا چھڑ دے. اللہ اللہ اللہ. میں قربان جاواں دوجا جواب کی آیا ہے اے محمد تو تے جادوگر ہے، تیرا تے جادو چل گیا ہے. اللہ میری توبہ. تے میرے نبی نے آسمان ملوو کیتا اللہ میرا قصور کی ہے. اجعل الآلہۃ الہا واحدا.
अजअल आलिहता इलाहन वाहिदा इन्ना हाज़ा लशैउन उजाब। सोने जो तू आना इन्हां दे वड्डियां दियां तरीफां करना, लात मनात ते उज़्ज़ा ते हुबल दियां तरीफां करना, सोने उदों बड़े ही खुश हुंदे ने, कच्छा मारते ने जो तू आना कोई अल्लाह मुश्किल कुशाइयां वो हल करता है, हाजत रवाइयां वो हल करता है, औलादा वो दिंदा है। सोने सर जाते ने, बन जाते ने, सीख हो जाते ने। सोने इन्हां दी परवाह ना करी, ला इलाहा इल्लल्लाह दी तलवार चलांदा रही, मैं महबूबा तेरे चर्चे ते गलबे कायनात च कर दांगा। लफ्ज़ ला इलाहा इल्लल्लाह अजअल आलिहता इलाहन वाहिदा, कौन है? एक ही है, वाहिदा का तारफ ना करावा। एक होर कुरान दा मुकाम खोला है, अल्लाह फरमांदे ने कुल अराअयतुम इन जअलल्लाहु अलैकुमुल लैला सरमदन, कुल अराअयतुम इन जअलल्लाहु अलैकुमुल लैला सरमदन इला यौमिल क़ियामती मन इलाहुन गैरुल्लाह, मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिज़ियाइन अफला तस्मऊन। कुल अराअयतुम इन जअलल्लाहु अलैकुमुन नहार सरमदन इला यौमिल क़ियामती मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिलैलिन तस्कुनून फीहि अफला तुबसिरून। अल्लाह आंदे ने कौन है जे मैं सारा ही पूरी क़यामत तक जे रात पा दिया, केड़ा इलाज है जेड़ा दिन चाड़ के विखाए? किड्डा सादा तर्जमा है। ते जे मैं क़यामत तक दिन ही चाड़ दिया, जाओ कोई बाबा लैके आओ जेड़ा रात पा के विखाए। अल्लाह तर्जमा कर दिया मैं आता ना अल्लाह अल्लाह, फिर मैं क्यों ना कह दिया अल्लाह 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 और खालिक मालिक अल्लाह जे कर दिया तर्जमा। और खालिक मालिक अल्लाह जे जो सब नू रिज़्क पहुंचांदा जे, भावे पीरे भावे पैगंबर और रब दा ही दिता खांदा जे। किते बुलबुला वेखो चकोरा ने, किते पहला पाइया मोरा ने, किते चिड़ियां लख करोड़ा ने, और सब रोजी दिती जांदा जे। और खालिक मालिक अल्लाह जे जे अजअल आलिहता इलाहन वाहिदा। और खालिक मालिक अल्लाह जे जो सब रिज़्क पहुंचांदा जे, भावे पीरे भावे पैगंबर और रब दा ही दिता खांदा जे। अगे रब ने कैमरा फिट किया मां ने पेट ते शिकम च, और शिकम माई दे अंदर भी किड्डी सोहणियां शक्लां बनांदा जे। मूँह ते हथ फेरो हाँ भला, सोहणियां शक्लां ने बोलो। जिन्हां ते दाढ़ी उन्हां दी सोहनी, जिन्हां दी कोई नहीं उन्हां दी सोहनी कोई नहीं। पता नहीं लगता बशीर आ रहा बशीरां आ रही है। अल्लाह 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 सोहनियां शक्लां बनाने की तौफीक अता करे। रब ने तो मां की शिकम जो सोहनी बनाई है, हुण तू जिवें दी मर्जी अगों आके बना लै। और शिकम माई दे अंदर भी किड्डी सोहनियां शक्लां बनांदा जे, किवें राखियां वेखो करदा जे, किवें अल्लाह रिज़्क अतांदा जे। ओए अल्लाह रिज़्क पहुंचावे जो ताही रज़ाक कहलांदा जे। ओ रज़ाक जिन्हों रज़ाक होना फबदा है,
آج جڑے دنیا دے نکے نکے رزاق لئی پھرنا میں تے چھپڑی دے ڈڈو نہیں. او رزاق اللہ دی ذات. ہن مشرکین مکہ نے آکھیا ہے کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم تو تے پاگل ہے، استغفر اللہ، مجنون ہے. لفظ مجنون بولیا ہے. اللہ آمدے نے میرے محمد صلی اللہ علیہ وسلم سونیا اینا دی گستاخی، اینا دے علم، اینا دی سوچ، اینا دی فکر دی انتہا لفظ نور تے ہوئی ہے. سونیا تیری عظمت دی ابتدا بھی لفظ نور تو کرانگا. اینا آکھیا علی شاعر مجنون. ہن رب جواب دے لگے. جواب کی آیا؟ نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. سونیا اے آمدے نے تو مجنون ہے. اساں تینوں کدی مجنون لکھیا ہی نہیں. ہائے ہائے اساں تینوں کدی مجنون آکھیا ہی نہیں. اساں تینوں کدی مجنون سمجھیا ہی نہیں. سونیا تینوں تے اسی مجنون نہیں آکھیا، تینوں تے اسی اجر عظیم دیاں گے، میدان محشر دے اندر حوض کوثر دیاں گے. تے چوتھی گل سونیا تینوں ایسا کردار دیاں گے کائنات چ جس کردار دیاں تماں پہ جان گیاں. پھر رب دیتا ہے کہ نہیں؟ اب دیکھو مدینے دے باہر ایک قافلہ آیا ہے، اونٹ فروخت کرن والا قافلہ. جگاں دے پیر نو خبر ملدی ہے. نبی پاک جاندے نے اس قافلے دے کول تے جا کے لال رنگ دا اونٹ میرے نبی نو بڑا پسند ہے. میرے نبی نے بچوں لال رنگ دا اونٹ کڈیا ہے، سب تو قیمتی اونٹ. ادوں بھی تے اج بھی عرب دے اندر لال رنگ دا ہے. میرے نبی نے لال رنگ دا اونٹ کڈیا ہے تے میں مالک نو آکھیا میں نے ہاں بھئی کنے پیسے لویں گا؟ آندا میں پیسے نہیں لینے، میں تے نے سا کھجورا لینیاں نے. میرے پیغمبر اونٹ لے کے تر پیندے نے تے اے بندہ کی آندا ہے؟ آندا جدوں اے بندہ آیا سی میں اے دا چہرہ تکی جانا سا، جدوں اونٹ لے کے تر گیا مگروں کنڈ تکی جانا وا. ایڈا سونا نبی. ہوں ساڈے 2.5 وجے دی چیز چڑھی ہوئے ہے بڑا وہاں تے کماہیں چھڑ جانا. کئی بندے ایتھے جمعہ پڑھن ہوندے نے، جمعے تو باہر ہونا پیا ہوندا ہے، اج جُتی چکی گئی ہے جی، موٹر سائیکل چکی گئی ہے. تے میرے نبی اونٹ لے آئے، پیسے بھی دیتے، کھجوراں بھی دتیاں. بولو بول دے نہیں یار، بولو کھجوراں دتیاں نہیں دتیاں. شام پیندی ہے، میرے نبی دے صحابہ کما تو آئے، میرے پیغمبر نے 2 ٹوکرے کھجوراں دے رکھے نے. آقا فرماندے نے میرے صحابیو جاؤ انہاں کھجوراں نو لے جاؤ، جڑا مدینے تو باہر قافلہ بیٹھا ہے پہلو رجا کے کھوایا جے، بعد چو تول کے دے آیا جے. اے نہیں آکھیا لاہوریا پہلے تول کے دے آ جے، جیڑیاں بچ جان اوتھے ہی کھوایا جے. آپ انجی آندے نہ ہوندے تھے، پہلو کھوایا جے بعد چو تول کے دے آ جے. مہمان نوازی بڑا وڈا اللہ دے ہاں اجر. تے صحابی گئے نے نہ جا کے مہمان نوازیاں کیتیاں نے تے بعد چو تول کے دے دتیاں نے. تے جدوں کھان نو بھی مل گئیاں، اونٹ دیاں بھی مل گئیاں، تے نال ہی آندا جڈی سونی صورت ویکھی سی اس تو دگنی سیرت ویکھ لئی ہے. جدو آقا آئے نا تے 2 بھائیوال سن، ایک بھائیوال نبی نو ملیا دوجا نہیں ملیا. نبی پاک اونٹ لے کے آئے، دوجا بھائیوال آندا لے اونٹ دیتا ہی دیتا، پیسے کھجورا کوئی شاید لئی یا نہیں، ایویں ہی ایڈا قیمتی اونٹ بڑا چھڑے اللہ. تے دوویں لڑن دے نے. تے اس قافلے چ نا علماء نے لکھیا کہ مائی آئی ہے، ایک اما آئی. اما دی پتروں لڑ دے کیوں ہو؟ ماں نے ایڈا قیمتی اونٹ ایویں دے چھڑیا. پتر جے وہ پیسے نہیں دے گا تو میں دے دیاں گی. نہیں اما تو انہوں جاننی ہے، جان دی میں بھی کوئی نہیں. ادھروں آیا تے ادھر تر گیا، لیکن گلاں اے نال کردا سی، چہرہ میں پئی تک نہیں سا. ایڈا سونا چہرہ کائنات چ کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
اے نہ کلمہ نہیں پڑھیا تے تریفاں کیدیاں پئی کر دیے بولو لکھن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے پیغمبر مقتدی بن گے امامت ہو جئی ہووے اللہ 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 میں قربان جاواں میرے پیغمبر دا ایک مثال سنی آئیے میں آگے لئی چلا میرے نبی نو 3 دن خواب آیا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو کہ بیت اللہ دا طواف پہ کرنے نبی پاک کرن واسطے گئے واپس آ گئے واقعہ بڑا مشہور ہے جدوں فتح مکہ ہویا میرے نبی نے جیڑیاں شرطاں مکے والیاں نہ طے کیتیاں سن انہاں شرطاں تو روح گردانی کیتی انہاں شرطاں توڑ دتیاں میرے نبی نے لشکر تیار کیتا ہے او میرے صحابیو اج مکہ فتح کرنا ہے تے لشکر تیار ہو جاندا ہے تے میرے نبی دے لشکر دے اندر حاطب بن ابی بلتا صحابی موجود ہے اے بدری صحابی ہے انہاں نے ایک رکھا جسوسی دا لکھ کے ایک بی بی دے ہاتھ دے اندر دے کے مدینے وال توڑ دیتا ہے اللہ اکبر کبیرہ اے بی بی لے کے توڑ دی پئی ہے ادھروں جبریل آ گیا میرے پیغمبر دے کول سونیا تواڈی جسوسیاں دا رکھا بی بی لے کے رودا خاک ایک جگہ اوتھے کھڑی ہے ہن جبریل نے جو کہا نا تے آقا بڑے حیران ہوئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے نال 2 صحابی اور انہاں نو کلیا رودا ہے خاک جگہ تے جاؤ اوتھے جا کے بی بی کو رکا لے کے آؤ اللہ اے صحابی پہنچے نے رودا ہے خاک والی جگہ تے ایک مقام دا نا ہے تے میرا علی آندا ہے جتھے نبی نے پشین گوئی کیتی سی اسی اس بی بی نو نہ ایک قدم اگے پایا نہ ایک قدم پیچھے پایا میں بھی نہیں لاہوری آندا پوری کائنات غلط ہو سکتی ہے محمد دی زبان نہیں غلط ہو سکتی آندے نے اس بی بی دی جا کے تلاشی جدوں لین لگے حضرت علی آندے نے بی بی رکا سانو بعد ساڈے حوالے کر دے اے بی بی آندی علی کیڑا رکا پیا میرے کولو پوچھنا ہے اے جڑا نبی دی جسوسیاں دا لے کے جا رہی ہیں اے بی بی آندی علی میں قسم للہ میرے کولو کوئی رکا نہیں حضرت علی اے بی بی دی گلاں سنیاں تے نال 2 صحابی نے صحابی آندے نے علی شاید اس بی بی دے کول رکا نہ ہوے سچی آندی ہوئے علی آندا بی بی ول نہ ویکھو بھیجن والے محمد ول ویکھو علی آندے نے میں کیویں مننا جن نے کلیا اودی زبان چوں سچ تو علاوہ کدی کوئی نکلیا ہی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کولوں راجدا ہی نہیں دوجا ہو جیا جگ وچ لبدا ہی نہیں آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لیا فلک بھبدا ہی نہیں حضرت علی کہنے لگے بی بی رکا دے دے نہیں تے کپڑے لا کے تیری تلاشی لواں گا انہیں جدوں ویکھیا نا علی باز نہیں پیا ہوندا ہن ہووے علی تے بغیر فتح تو واپس آ جائے میں نہیں ماندا بول دے نہیں ہن سر دیاں میڈیاں جو رکا کٹ کے دیتا ہے لے جا بھائی حضرت علی لے کے آئے نبی پاک دی تلی تے رکا رکھے ہے کھول کے پڑھیا گیا پتہ چلیا جی حاطب بن ابی بلتا دا رکا ہے اے اودی لکھائی ہے حاطب نو بلایا گیا ہے تے حضرت عمر آندے نے سونیا حکم دیو میں دا سر قلم کر دیا جسوسی دی ایک ہی سزا ہے سر تن تو جدا ہے تے حضرت عمر نو آقا فرماندے نے عمر تینوں پتہ نہیں اے بدری صحابی ہے بدریاں نو اللہ نے آسمان تو جانگ کے کیا سی اور بدریو جاوائی تو بعد جیویں دے مرضی عمل کرو میں رب تواڈے تے راضی ہو گیا ہاں عمر نو کیوں کچھ کہن لگا تے حضرت حاتب بن بلتا ہے سونیا میری گل سن لیا جے میرے بیوی بچے فیملی مکے چ موجود ہے میں سوچیا کتے انہاں نو خبراں لگن تے میرے بچیاں نو نقصان نہ پہنچان میں اپنے بچیاں نو محفوظ کرن واسطے رکا لکھیا ہے تے آقا فرماندے نے عمر چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی اور جب ایک جگہ تے رہیے نا تے کئی دفعہ کوئی گرمیاں سردیاں ہو جاندیاں نے چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی میرے حال تک
یار یاراں دے گلے نہیں کر دے، یار یاراں دے گلے نہیں کر دے، ہوے اصل پریت جناں دی۔ اللہ ہن ادھر جسوسیاں دا رکا نبی پاک نے پاڑ کے سٹیا ہے تے مکے وال سفر شروع کر دیتا جاندا ہے۔ اب ویکھ نبی دا اخلاقات، تب نبی بلتا نو بھی کی کیتا ہے، معاف کر دیتا ہے تے اگا چلیا لشکر چلدا چلدا مکے پہنچیا ہے۔ جگاں دے پیر مکے پہنچ دے نے، اے لاہوریا نبی پاک مکے پہنچے نا، توجہ میرے ال بھائی، نبی پاک مکے پہنچ دے نے، ٹھیک سی چلدا پیا، پیچھے ٹیب بھی کوئی نہیں انہیں نہ رہ گیا سی یار۔ یزدانی صاحب آدھے ہوندے ہن بھابیاں دی مسجد دے سپیکر جڑے نے نا نہیں ٹھیک ہو سکتے۔ بہرحال یہ بھی بھائی امانت دی بھائی مہربانی ہے، یہ تے پہلا ہی بہتر سی یار۔ نبی پاک نے سفر شروع کیتا ہے، چلدیاں چلدیاں میرے نبی مکے دے قریب پہنچے نے۔ کماہے آلیو اینی کو تمہارے ارسل کرا دیتی، اس گلے دی ہن فرق کوئی نہیں پیندا، پہلا بھی ماشاءاللہ ٹھیک سی، پاویں وہی لگا دیو، یہ نالوں بہتر سی۔ میں قربان جاواں نبی علیہ الصلوۃ والسلام چلدیاں چلدیاں مکے پہنچے، توجہ میرے ال، چلدیاں چلدیاں میرے نبی مکے پہنچ دے نے۔ جدوں جگاں دے پیر مکے دے قریب آئے، میرے نبی نے اپنے صحابہ نو کہا ہے، اوے میرے صحابیو انج کرو نا 6000 دا لشکر میرے نبی دے نال ہے، میرے صحابہ دی تعداد 6000 ہے، توجہ میرے ال، میرے نبی دے صحابہ دی تعداد 6000 ہے۔ جگاں دے پیر نے اپنے صحابہ دے نبی پاک دے صحابہ 6000، بعد نے کیا 8000 دی تعداد نبی پاک نال لے کے آئے، بعد نے آکھیا 6000 دی تعداد نبی پاک نال لے کے آئے۔ جگاں دے پیر مکے دے قریب پہنچے تے نبی پاک نے رات دا ٹائم ہے، آقا فرماندے نے میرے صحابیو کسے نے بھی رات دے وقت حملہ نہیں کرنا، ٹھیک ہے سونیا محبوبہ۔ جگاں دے پیر کہہ کے آرام کرن لگے تے صحابہ نو کہہ دیتا، اوے میرے صحابیو انج کر کے ٹولیاں ٹولیاں بنا کے بیٹھ جاؤ، 10 صحابہ دیاں ٹولیاں، 20 صحابہ دیاں ٹولیاں، تے وچ آگ جلا کے صحابہ بیٹھ گئے۔ ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے، کھانا کھادا تے پیٹ دے اندر تکلیف بڑی زیادہ ہے، واک کرن واسطے چہل قدمی کرن واسطے مدینے چوں باہر نکل جاندے نے، تے چلدیاں چلدیاں مدینے چوں باہر آئے، آ کے ویکھیا ایڈا وڈا لشکر آ گیا ہے۔ ویکھو میرے رب نے کیویں مکے والیاں نو انیاں تے بولیاں کر دیتا جنہاں نو علم ہی نہ ہو سکیا، میرا محمد انیاں فوجاں لے کے آ گیا ہے، اللہ اللہ اللہ۔ تے کچھ نبی پاک نے آکھیا سی کھلر کے بیا جے، اے لشکر تے 6 تو 8000 ہے، پر لگدا انج جویں کوئی 1 1.5 لاکھ دا لشکر آ گیا ہے، اللہ اللہ اللہ۔ میرے نبی نے ویسے بھی وانو سر تو بھی روب، اپنے نبی نو روب عطا کیتا سی۔ آقا فرماندے نے میرے دشمن تے 1 مہینے دی مسافت تے میرا روب طاری ہو جاندا ہے، اللہ اللہ۔ کسے ہور نبی نو چیز نہیں دتی گئی۔ میں قربان جاواں حضرت ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے، انہاں ویکھیا کیڑا لشکر جڑا مکہ فتح کرن آ گیا ہے، آمدے نے میں نیڑے ہو کے جا کے جسوسی تے کراں، تے جدوں نیڑے آئے نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو بکر تے حضرت عمر حضرت عثمان صحابہ نو ویکھیا، جدوں صحابہ جڑے پہرے تے سن انہاں ابو سفیان نو پکڑ کے نبی پاک دے کول لے آندا ہے، تے حضرت عمر نبی پاک دے کول نے، حضرت عمر آندے نے سونےاں اجازت دیو پہلے اے دا ہی سر قلم کریے، اے دے تو ابتدا کریے۔ میرے محبوبہ اسلام نو جنہ نقصان نے پہنچایا انہاں کسے نہیں پہنچایا۔ اب ایک میرے نبی دے اخلاق دا پیمانہ پھر لبریز ہو گیا۔ آقا فرماندے نے دی مشکاں کیوں بنیاں جے، اے سونےاں دشمن اس واسطے بنیاں نے۔ آقا فرماندے نے دی بازو کھول دیو، اے دے اگے کھجوراں رکھیاں جاندیاں نے، نال پانی رکھیا جاندا ہے۔ جگہ دے پیر فرماندے نے ابو سفیان ساڈا دشمن بن کے نہیں آیا بلکہ اج ساڈا مہمان بن کے آ گیا ہے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ،
تے جدوں ابو سفیان نے نبی دا اخلاق ویکھیا تے آندا وا اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ کیوں نہ پڑھدا وانک لعلی خلق عظیم جگاں دے پیر فرماندے نے ابو سفیان ہن کلمہ تے پڑھ لیا ہی ایک انعام میں محمد دے کولوں لے جا اساں صبح مکہ فتح کرنا ہے کسے نوں جا کے نہ دسی لیکن میں محمد آنا جڑا تیرے گھر چلا جائے گا او ساڈیاں تلواراں تو بچ جائے گا ہن دن چڑھیا نبی پاک نے فجر دی نماز پڑھائی ہے فجر تو بعد اجالا ہون دا انتظار کیتا جاندا ہے تے میرے نبی پاک جدو دن چڑھدا ہے جگاں دے پیر نے اپنی فوج نو اگے چلانا شروع کیتا ہے تے اس فوج دے وچ ایک نبی دا پروانہ جدا نام بلال ہے آندا الیوم یوم الملحمہ آج تے مشرکین مکہ دے گوشت کرن دا دن نے بوٹیاں کرن دا دن نے میں آنا بلال آپ نہیں آندا بلال مکے دیاں گلیاں چ جدوں بڑیا ہوئے گا تے مکے دیاں گلیاں نے کہن تے مجبور کر دیتا میرا بلال نہیں گلیاں چ مارا کھاندا رہیا میرا بلال نہیں گلیاں چ کوڑیاں تے لیٹدا رہیا میرا بلال نہیں گلیاں چ لڑکیاں دے پیچھے رسیاں دے پیچھے کسڑدا رہیا اللہ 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 میرے نبی دے کلاں جواب آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا اے گل پہ آندا ہے اے سونیا بلال پہ آندا ہے گل جگاں دے پیر فرماندے نے بلال نو میرے کو لے کے آؤ نبی پاک نے بلال نو بلایا ہے آقا آمدے نے بلال انج نہ کہہ بلکہ انج کہہ الیوم یوم المرحمہ آج تے معاف کرن دا دن آج تے معاف کرن دا دن اور تو اپنے خاندان دیاں ناراضگیاں لے کے بیٹھا ہے اپنے خاندان دے دکھ لے کے بیٹھا ہے اپنے خاندان دیاں لڑائیاں لے کے بیٹھا ہے اب ایک میرے محمد تے کیڑا ظلم میں جڑے مشرکین نے مکہ نہیں کیتا اللہ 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 جگہ دے پیر فرماندے نے کسے نو کچھ نہیں کہنا صحابہ نو کٹھیاں کیتا چھوٹا جہا خطبہ پڑھیا ہے آقا فرماندے نے میرے صحابیو جڑا اج تواڈی تلواراں دے اگے لگ کے دوڑ لگا دے او دا پیچھا نہ کریا جے اونوں وی چھڑ دیا جے جڑا ابو سفیان دے گھر چلا جائے اونوں وی کچھ نہ کیا جے جڑا بیت اللہ چاہ کے پناہ لے لوے انہوں بھی کچھ نہ کیا جے اللہ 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 جڑا بیت اللہ دے غلاف چ چھپ جائے انہوں بھی کچھ نہ کیا جے جڑا اپنے گھر ہی اندر وڑ کے کنڈی لا لوے انہوں بھی کچھ نہ کیا جے بیماراں نو کچھ نہ کیا جے بچیاں نو کچھ نہ کیا جے بیبیاں نو کچھ نہ کیا جے بابیاں نو کچھ نہ کیا جے تے نبی دا پروانہ عمر آندا ہے سونیا سیدھی طرح کہہ دو اج کسے نو کچھ نہیں کہنا آج کسے نو کچھ نہیں کہنا آج کسے نو کچھ نہیں کہنا نبی پاک بیت اللہ چاہے آقا علیہ السلام آندے نے لیاؤ بیت اللہ دی چابی کی دے کولے اے عثمان دے کولے آقا فرماندے نے عثمان بیت اللہ دی چابی لیا تے چابی لیا کہ نبی دی ہتھیلی تے رکھی گئی تے آقا دیاں اکھاں ڈل پئیاں فرمایا عثمان پتہ ہی ہو دیندا ایک دن میرا دل کردا سی میں بیت اللہ چ نماز پڑھا میں تینوں آکھیا مینوں بیت اللہ دی چابی دے دے تے تو مینوں آکھیا سی محمد اے بیت اللہ دا دروازہ غریباں واسطے نہیں کھلدا اے بیت اللہ دا دروازہ جڑا یتیماں واسطے نہیں کھلدا اے تے سرداراں واسطے کھلدا ہے تے میں تینوں آکھیا سی عثمان ایک وقت آئے گا میرا اللہ بیت اللہ دیاں چابیاں میرے ہاتھ پہ رکھ دے گا تے میں جنوں دیاں گا اے چابیاں قیامت تک او دے خاندان چی رہن گیاں جگہ دے پیر اندر کے 2 رکعتاں پڑھیاں تے باہر آئے تے چابی آ کے عثمان دے ہاتھ تے رکھ دتی ہے تے اج بھی پتہ کرو میرے عثمان دے خاندان چی بیٹا ہی ایک پیدا ہوتا ہے اللہ اللہ میں قربان جاواں تے میرے نبی میرے ال تکیا جے میرے نبی پاک نے 2 رکعتاں پڑھیاں باہر آئے
تے بیت اللہ دی دہلیز دے وچ ہی نبی پاک کھلو جاندے نے تے اج خطبہ اما بعد تو شروع نہیں کیتا، ان الحمدللہ تو نہیں شروع کیتا۔ آقا فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ نبی پاک نے ڈائریکٹ خطبہ ایتھوں ہی پڑھیا تے جگاں دے پیر خطبہ پڑھ کے آمدے نے مکے والیو 2000 دا قیدی لشکر جیڑا ہے جناب بنا کے قیدی نبی دے سامنے لے آندا ہے۔ اللہ اللہ اللہ، اے بڑے بڑے کبیاں والے کھلوتے نے، بڑے بڑے جناب جسیاں والے کھلوتے نے۔ مشرکین مکہ دا لشکر جیڑا ہے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے اگے لے آندا ہے۔ مکے والے تقریباً کڈا بڑا لشکر ہے کہ نبی پاک دے سامنے کھلوتا ہے۔ آقا بیت اللہ دی دہلیز دے اندر کھڑے نے، میرے نبی آندے نے او مکے والیو کیڑا ظلم ہے جڑا تسی میں محمد تے نہیں کیتا، کتے تسی بے وجہ میری جوان بیٹیاں نو طلاقاں دے دتیاں، انہاں دا کوئی قصور نہیں سی۔ اے لاہوریا جا اس باپ نو پوچھ جی بیٹی نو طلاق ہو جائے کس طرح وقت گزردا ہے، جی بیٹی بیوہ ہو جائے اونوں پوچھ تیاں نو کیویں ویندا ہے، او دے دل خون دے انصور ہوندا ہے۔ آقا فرماندے نے میری جوان بیٹیاں نو طلاقاں دے دتیاں، میری بیٹی پیٹ نال سی او دے پیٹ دے اندر خنجر مار کے انہوں شہید کر دیتا، نیزہ مار کے۔ اور تسا میرے آلے یاسر دے کیویں شہید کیتا، تسا میری زینب دیاں اکھاں چ سلائیاں پھیر دتیاں، کیڑا ظلم ہے مکے والے ہو، تسا میرے راواں چ کنڈے وچھائے، تسا مینوں نماز پڑھ دے تے بھاریاں اوجریاں لے آ کے رکھ دتیاں، مکے والے ہو تسا میرے گل چ کپڑے پا کے کپڑیاں نوں وڈ دیتا۔ اے مکے والے ہو اج میں چاہواں تے مکے دی اٹ نال اٹ وجا دیاں، مینوں کوئی پوچھن والا نہیں، لیکن دسو میں تواڈے نال اج کی سلوک کراں؟ مشرکین مکہ سارے آندے نے انت کریم ابن کریم، تو تے کریم باپ دا کریم بیٹا ہے، تو تے تیرا تے دادا بھی بڑا کریم سی، تیرا تے باپ بھی بڑا معاف کرن والا سی۔ آقا فرماندے نے لا تسریب علیکم اليوم، میرے نبی نے اعلان کر دیتا اے مکے والےو اج میں تانوں انج معاف کیتا جویں یوسف نے اپنے پائیاں نو معاف کر دیتا سی۔ اے سارے دا سارا لشکر آندا ہے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے، کیوں؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ آقا فرماندے نے جننے کل نبیاں دے اتے مشکلات آئیاں انہیاں کلے میں محمد تے آئیاں، تے مشکلات دے پہاڑ توڑن والے ہے کون سن؟ آگے کھلوتے آندے ہو نا شریکے نو اتے مارو جتھے پانی نہ لبے ہے، یہ نبی دا شریکہ برادری کھلوتی ہے۔ میرے نبی نے آپ معافی دا اعلان کر چھڑے ہے، ہن وقت بڑا تھوڑا ہے۔ ایک قاتل آیا وحشی، اے میرے امیر حمزہ دا قاتل ہے۔ آقا نے کیا سی وحشی بے شک بیت اللہ دے پردے چھپیا ہے تاوی کٹ کے مار دیا جی۔ اے لوکدا لکاندا نبی دے کول آیا ہے، سونیا کون ہے بھائی تو؟ میں وحشی ہاں، میرے ورنٹ جاری ہوئے نے۔ سونے آئے تلوار پکڑو تے آپ ہی سر قلم کر دیو، دل کردہ جے معاف کر دیو، دل کردہ جے قلم کر دیو۔ جگہ دے پیر فرماندے نے وحشی تینوں معاف شرط تے کرانگا، پہلے مینوں میرے چاچے امیر حمزہ دے قتل دا قصہ تے سنانا۔ آندا میں انج کر کے ٹیلے دے پیچھے لکیا سا، جی میں امیر حمزہ دا گزرے میں پیچھوں نیزہ مارے ہے، حضرت امیر حمزہ دی کمر چو داخل ہویا، ناف تھانی باہر نکل گیا ہے۔ بعد چو میں حضرت امیر حمزہ دے سینے تے چڑھ کے بہ جانا وا، نک کٹ کے دینا وا، کان کٹ لینا، اکھاں کٹ لینا، زبان کٹ دینا وا، تے میں حضرت امیر حمزہ دا کلیجہ بھی سینہ چاک کر کے کٹ لینا وا، تے لیا کے میں ہندا نو دے دینا وا، ہندا او دا ہار بناندی ہے تے گلے چ پا لیندی ہے۔ جگہ دے پیر چاچے دی وفات سن کے روئی جاندے نے، نبی پاک اکھاں چو اتھرو جاری ہو گئے، اکھاں چو نیر بہانے شروع کر دیتے، داری
تاری تار ہو گئی. آقا فرماندے نے وحشی جا میں تینوں معاف تے کرنا پر اج تو بعد میرے اکھاں دے سامنے نہ آویں. میں تینوں معاف کر دیتا ہے اج تو بعد میری اکھاں دے سامنے نہ آئی. کیوں نہ سونیا ماں وحشی جدوں تو میرے سامنے آئے گا مینوں اپنا چاچا امیر حمزہ یاد آئے گا. اللہ اے جو نبی دا اخلاق کہ چاچے دے قاتل نو بھی معاف کیتا ہے, بیٹی دے قاتل نو بھی معاف کیتا ہے. اللہ میں قربان جاواں بیٹیاں نو طلاقاں دین والیاں نو بھی معاف کیتا ہے. آج تھوڑی جی اونچ نیچ ہو جائے اسی تے جناب بہ جانے ہیں, چلو انہاں تے غلطیاں کیتیاں تاں معاف کیتا ہے. آ میں تیری ذرا سیر حوازن دے علاقے ال کراواں, انہاں نے نبی نو پتھر مارے سا. ہائے ہائے تے حوازن کیڑا علاقہ ہے جنوں حنین کیا جاندا ہے جتھوں دی اما شیما تے حلیمہ سی. میرے نبی 15 دن مکے رہے. 15 دن ایک روایت 21 دن ہوندا ہے. 15 دن مکے رہے. ہن واپس جانا, واپس جانا کتھے مدینے واپس جانا ہے. تے نبی پاک نے راہ بدل لئی, رستہ تبدیل کر لیا. ادھروں نبی پاک مکیوں مدینے نہیں سیدھا گئے, مکیوں حوازن گئے, حوازن تو طائف تے مدینہ گئے, راہ بدل لیا. تے نبی پاک جدو حوازن دے علاقے چ پہنچے نے حنین والیاں نے زیادہ مزاحمت نہیں کیتی, ہلکی پھلکی جھڑپ ہوئی ہے, انہاں سلنڈر کر دیتا ہے. تے نبی دیا یاراں نے انہاں نو قیدی بنا کے تقریباً 6000 قیدی ہے. کنا 6000 قیدی کر کے میرے نبی دے کول لے آندا ہے. تے انہاں چ ایک قیدن بھی آئی ہے جدا نام حلیمہ ہے تے ایک دا نام شیمہ ہے. اوے پینا دا حق کھان والے آ نبی دی ہمشیرہ آئی آ, اے دودھ دی بہن ہے, سکی نہیں دودھ دی بہن ہے. تے قیدن نبی دے فوجیاں نو آندی ہے وے تسی محمد دے فوجی ہو؟ ہاں سی محمد دے فوجیاں, مینو اپنے سرکار اپنے آقا نال تے ملوا دیو, اپنے بادشاہ نال تے مینو ملوا دیو. تے اے آندے نے تو عیسائی تو کرسچن تو یہودن تے تیرا ساڈے نبی نہ کی تعلق ہے. ساڈا نبی بیبیاں نو نہیں ملدا, غیر محرم نو نہیں ملدا. تے آندی ہے تسی تے آندے ہو غیر محرم. ایک دفعہ نبی دے دربار چ لے چلو, اکھاں چکھاں پین گیاں تے رات سارے ہی کھل جان گے. ایتھے بند کمریاں چ لیڈیز نو ملدے نے کئی ساڈے بھائی, اے جی پھر کی میری دھیاں ورگی ہے, میری ماواں ورگی ہے. اور نبی دی تعلیمات نہیں, نبی کھلی کچہری چ ملدے سن. بلکہ اس حدیث نہیں ہوندی آقا علیہ السلام اپنی بیوی حفصہ نوں لے کے ترے, دو صحابی آقا فرماندے گل سنو ہے تہاڈی ماں حفصہ جے میری بیوی جے. فرمایا سونے تہاڈے تے شک کیویں کر سکنے ہیں؟ فرمایا شیطان انسان دے جسم چ دوڑدا ہے جویں خون انسان دے جسم دوڑدا ہے. کا مثل دم کی مراد ہے؟ خون دی مثل شیطان انسان دی رگاں چ دوڑدا ہے. تے ہن قیدن جیڑی ہے نبی دے کول تے لے چلو. سیابہ ہے سونے ایک بی بی ہے نال او دی بیٹی ہے تے آندی ہے مینوں نبی نہ ملوا دیو. بڈری جی اما ہے, نام کی دا نام حلیمہ ہے تے او دی بیٹی دا نام شیمہ. لے آیا گیا نبی پاک دے کول ہوندی ہے تے شیمہ آندی ہے وے میرے دودھ دے ویرا مینوں پہچانے میں تیری دودھ دی بہن شیمہ واں. تے روایات چوندا بات او کپڑا تھا کر دیے. آندی ہے پتر, آندی ہے وے ویرا اے دندی دے نشان پیا وینا, ایک دن تو کھیڑ دیا مینوں ایتھے دندی وڈی سی جدے اج بھی نشان موجود نے. اللہ اللہ میں قربان جاواں میرے نبی نے جدوں ویکھیا آقا دیاں اکھاں ڈل پئیاں. آندی ہے وے ویرا میں تینوں چک لینی سا تے میں تینوں آنی ہاں اللہ میرے ویر نو جگہ دا پیر بنا دے, اللہ میرے ویر نو بادشاہیاں عطا کر دے. نی پینو
ਵੀਰਾਂ ਨੂੰ ਚੁੱਕਦੀਆਂ ਤੇ ਖੁਸਰਿਆਂ ਨੂੰ ਨਾ ਚੁਕਾਇਆ ਕਰ, ਜੁਮੇਰਾਤਾਂ ਤੇ ਬਾਬਿਆਂ ਨੂੰ ਨਾ ਚੁਕਾਇਆ ਕਰ। ਇਹਨਾਂ ਵੀਰਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਚੁੱਕਦੀਆਂ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ, या अब किलाना मुहम्मदा आंदी है मैं वीरा तेनू चुक लेनी सा ते मैं तेनू सारा दिन खिडानी सा, अपनी बावां ते चुक लेनी सा ते मैं वीरा तेरे वास्ते दुआवां करनी सा। अल्लाह अल्लाह अल्लाह। ते नाले की आंदी है सुन वे वीर सुन वे पीर पीरां दे आ पीरा, मैं तू बैठा विच कचहरी, मैं परदेसन दूर दराडी। ते गल सुन एक मेरी, असी गरीब कंगाल नुमाने ते तुसी सरदार उचेरे, दुखा दर्दां दियां गल्लां करनियां ने कुछ मैं नाल ओ तेरे। सुन वे वीरा बदर मुनीरा ते आलम दिया सरदारा, मैं वा तेरी बहन रजाई ते तू वीर प्यारा। साडे घर विच परवश पाई, तू साडे घर विच परवश पाई ते गल्लां याद कराइया। मैं वाशी मां ऐ मेरी मां हलीमा ते असी दोवें तेरियां दाइयां। मैं वाशी मां ए मेरी मां हलीमा असी दोवें तेरियां दाइयां। मां मेरी सी दुध पिलांदी वे वीरा, मां मेरी सी दुध पिलांदी ते मैं सा तेनू चांदी। ओए नाल मुहब्बत तेनू चांदी ते सारा दिन खडांदी। अज तू बन गया पीर जगां दा, अज तू बन गया पीर जगां दा ते पाया ईशान उचेरा। सहाबा तेरे पकड़ लियांदई कुंभा कबीला मेरा। आज मैं वीरा के दियो के आईया तेरे द्वारे। ए गल सुन के छम छम रोबे अल्लाह दे नबी प्यारे। ओ पैरा दा हक मारन वालिया आ वेख नबी की करन लगे ने, मोढिया तो चादर लाके, चादर कोई आम है, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अव इंकुस मिनहु कलीला औ ज़िद अलैहि व रत्तिल कुरआन तरतीला। मोढियां तो चादर लाके पाक रसूल इलाही हेठ विछाई शीमा कारण ते अदबा नाल बिठाई। सहाबा ने नफरत कीती ए गैर मजहब दी माई। हजरत पाक मुजम्मल क्यों कर इस दे हेठ विछाई ते नबी के आना नफरत करियो, नबी के आना नफरत करियो अल्लाह टोर ले आंदी। ए जे मेरी मां हलीमा, ए जे मेरी मां शीमा जो रही है मैनू खिडांदी। ए
जे मेरी मां हलीमा जो रही है मैनू दुध पिलांदी हुक्म दिता सहाबा ताई पाक रसूल इलाही अदबो एहतरामो हलीमा शीमा दे पारो छड़ दो कैदी सारे जिदों हजरत ने कैदियां ताई अपना हुक्म सुनाया हलीमा दे कैदियां कलमा बोल सुनाया क्यों वाई नकल अला खुलुकिन अज़ीम। अल्लाह पाक को दुआ है अल्लाह सानू भी अपना इखलाक नबी पाक जैसा करन दी तौफीक अता फरमाए और अल्लाह सानू भी नबी पाक जैसा अखलाक अपना के नबी दी सीरत चलम दी तौफीक अता फरमाए। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह। वीडियो देखने का शुक्रिया। मेहरबानी करके अपनी दुनिया यूट्यूब चैनल को सब्सक्राइब जरूर करें।